لوگوں کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب دے سب کچھ قربان کرنے والا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ توجہ فرمانا سرکار دے غلاموں کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہ دی شان دے اندر رب نے 300 آیتاں نازل فرمائیاں کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہ کلمہ پڑھیا تے سب کچھ میرے محبوب تے قربان کر دیتا او ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے محبوب علیہ السلام نے فرمایا صحابہ بیٹھے نے سرکار بھی تشریف فرمانے میرے محبوب فرماتے نے صحابہ ایک آن والا جے جن نے جنتی ویکھنا ہوے نو ویکھ لیا جے غیب دان نبی نے غیب دی خبر دیتی صحابہ آن والے جن نے جنتی ویکھنا ہوئے اینو ویکھ لیا جے صحابہ کہندے نے ساڑھے دل تے تانگ پیدا ہوئی شوق پیدا ہویا میرے محبوب نے فرمایا جن نے جنتی ویکھنا ہوئے اینو ویکھ لیا جے صحابہ کہندے نے تھوڑی دیر گزری کون آئے جن دا نام ابو بکر جنوں سرکار جنتی آکھن آج کی کالے منہ والا نام ہی آکھے تے کوئی گل نہیں جنوں سرکار جنتی آکھن اج کوئی بے ایمان تے لانتی نام ہی آکھے تے کوئی گل نہیں میرے محبوب علیہ السلام نے اپنی پکی تے سچی زبان مبارکہ تو ارشاد فرمایا جنہ دے بارے قرآن اعلان آپ کر دے توجہ فرماؤ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي